بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی آلہ الطیبین الطاہرین وعلى أصحابه الهادين المهديين الراشدين المسترشدين، صلاة سلاما كثيرا كثيرا. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد. صدق اللہ مولانا العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بسط واجب الاحترام زینت محفل سادات کرام، صدر محفل فخر سادات محترم المقام عزت مآب حضرت قبلہ پیر سید انور کمال شاہ صاحب دامت برکاتہم العالیہ، جناب محترم عزت مآب حضرت قبلہ صاحبزادہ سید ناظم علی شاہ صاحب، جناب محترم المقام حضرت صاحبزادہ پیر سید غلام عباس شاہ صاحب گیلانی، دیگر سادات کرام، مشائخ اعظام، وارثان محراب و منبر، علماء کرام، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آج دی بابرکت سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم انتہائی محبت اور عقیدت دے نال منعقد کی گئی. محترم جناب حافظ و قاری محمد رمضان صاحب، حافظ محمد امین صاحب، اللہ کریم دی بارگاہ اندر دعائے اللہ تعالیٰ انہاں دی کاوش اپنی بارگاہ وچ قبول فرمائے. جتنے انہاں دے معاونین نے، جتنے بزرگ جوان اس محفل وچ کار خیر وچ جنہ حصہ لیا، اللہ پاک سب دے علم و عمل وچ، مال جان وچ برکتاں عطا فرمائے. حاضرین کرام، پہلے بھی کئی مرتبہ اور اج پھر آقا کریم علیہ السلام دے ذکر دی برکت نال مینوں تھوڑی زیارت دا موقع ملیا. میرے تو پہلے آقا کریم علیہ السلام دے ثناخانہ نے حضور نبی کریم علیہ السلام دی بارگاہ اندر گلہائے عقیدت پیش کرن دا شرف حاصل کیتا. جو مینوں حکم ملیا اس حکم دے تحت میں اللہ رب العزت دے پاک کلام چو مقدس کلمات حصول برکت واسطے تلاوت کرن دا شرف حاصل کیتا. او دے ضمن وچ چند گزارشات میں تہاڈی سماعتاں دی نظر کرنی ہیں. حاضرین کرام، قرآن کریم دے اندر اللہ رب العزت نے جناب حضرت عیسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دی بیان کردہ او خوشخبری
جیڑی جناب عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو سنائی۔ جناب عیسیٰ علیہ السلام نے اپنی قوم وچ خطاب فرمایا، اعلان فرمایا، وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي، اے میری قوم خوشخبری میرے بعد آن والے رسول دی، اسمہ احمد، جنہ دا نام نامی اسم گرامی احمد ہوئے گا۔ تو میری گل سمجھ آ رہی ہے؟ آ رہی؟ اچھا، میں نو چونکہ اپنی گل سمجھ نہیں آ رہی تا میں تو پوچھا، چلو میری خیر ہے تو سمجھ آنی چاہیے۔ گل عرض کیتی ہے کہ اسمہ احمد، انہاں دا اسم گرامی احمد ہوئے گا۔ آقا کریم علیہ السلام دے دو اسماء نے ذاتی، ایک احمد اور دوسرا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آسمانہ تے میرے آقا کریم علیہ السلام دا اسم گرامی احمد، زمینہ تے حضور نبی کریم علیہ السلام دا اسم گرامی محمد۔ احمد او ہے جڑا سب تو زیادہ اللہ دی حمد کرے، اور محمد انہوں آکھدن الذی یحمد حمدن بعد حمدن، جدی سب تو زیادہ تعریف کیتی جائے۔ یہ دو اسماء نے حضور نبی کریم علیہ السلام دے ذاتی، صفات تے بے شمار نے۔ میرے سیدی اعلیٰ حضرت نے فرمایا، تیرے تو وصف عیب تناہی سے ہیں بری، حیران ہوں میرے شاہ کیا کیا کہوں تجھے۔ تو میرے مصطفیٰ کریم علیہ السلام دے دو اسماء ذاتی، احمد اور محمد۔ محمد او جی سب تو زیادہ تعریف کیتی جائے، احمد او ہے جڑا سب تو زیادہ اللہ دی تعریف کرے، یا میں انج آکھ لواں جڑا سب تو زیادہ اللہ دی تعریف کرے انہوں احمد آ دین تے جدی سب تو زیادہ اللہ تعریف کرے انہوں محمد آ دین صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو میرے مصطفیٰ کریم علیہ السلام دا اے اسم گرامی جڑا جناب عیسیٰ علیہ السلام نے پکاریا، اور جس نام دا اظہار فرمایا قوم اچ دسیا اسمہ احمد، انہاں دا اسم گرامی احمد ہوئے گا۔ احمد او جڑا سب تو زیادہ اللہ دی حمد و ثنا کرے۔ آقا کریم علیہ السلام دی ظاہری عمر مبارکہ کتنی ہے؟ 63 سال۔ کنی بولو؟ 63 سال۔ 40 سال دی عمر مبارکہ چ حضور علیہ السلام دا اعلان نبوت، 23 سال دا عرصہ آقا کریم علیہ السلام نے تبلیغ فرمائی۔ اگر ساری عمر نو بھی حمد و ثنا شمار کر لو نا تے پھر 63 سال بن دین۔ آدم علیہ السلام دی عمر 1000 سال، نوح علیہ السلام دی عمر 1350 سال، 950 سال نوح علیہ السلام تبلیغ کیتی، لوگاں نو اللہ دی تعریف دسی، حمد و ثنا کیتی، تقریباً 950 سال۔ انہاں نو احمد نہیں آکھیا گیا۔ احمد کنوں آکھیا گیا ہے؟ او جڑے سب تو آخر وچ ختم نبوت دا تاج پا کے آئے، جڑے مقصود کل کائنات بن کے آئے، جڑے وجہ تخلیق کائنات سن۔ اور پھر اگر کوئی یہ آکھے پھر 63 سالہ آپ دی حیات طیبہ ہے، پھر احمد کیوں؟ ایک دن جبریل امی حضور نبی کریم علیہ السلام دی بارگاہ چائے تے جبریل دے دل وچ خیال آیا کہ میری بڑی لمبی عمر ہے، میں آدم علیہ السلام تو لے کے ختم نبوت دے تاجدار تک ہر نبی دی زیارت بھی کی تھی، ہر نبی کو اللہ دا پیغام بھی لے کے آیا، میری بڑی لمبی عمر ہے۔ اے جبریل صرف سوچے ہی سی نا تے میرے تے تواڈے آقا کریم علیہ السلام نے فرمایا جبریل تیری کنی عمر ہے؟ اور مسیح دا ساؤنڈ لگا، میں کی کہہ سکتا؟ یقیناً کچھ لوگوں نو سمجھ نہیں آ رہی میری گل دی، آواز ٹکرا رہی، تو پھر سبحان اللہ کیوں نہیں آکھدے؟ کدے واسطے بچا کے رکھی ہے؟ پر مینوں پتہ تاں لگنا جے تانوں میری گل سمجھ آئے تو سبحان اللہ آکھو تے اینوں رہن ہی دیو یار، شور کرے گا پکھا، رہن۔ توجہ کرو ذرا، میں بڑا لمبا سفر کر کے آیا، سرگودے تو قصور تک اتنا لمبا سفر نہیں لگا جڑا قصور تو سہجرے تک لگا، سمجھ آئی جائے؟
تو اتنے آ کے وہ خواجہ غلام فرید دا شعر یاد آیا، تیرے دکڑے دوڑے کھاندڑیاں، تیرے باندیاں دی میں باندڑیاں، تیرے نام تو مفت بھی کاندڑیاں، ہم دردیاں کتیاں نال ادا۔ پھر بھی سبحان اللہ نہیں آتی۔ آج تھوڑا میرا نبھا بڑا اوکھا ہونا ہے، اللہ خیر کرے کہ باقی جڑے بندے چپ کر کے سنن والے ہو نا، انہاں دے چہرے تو مینوں پتہ لگ جاندا کہ بندہ اندروں عاشق ہے، کیونکہ فیس از انڈیکس آف دا مائنڈ، چہرہ دل کا آئینہ ہوتا ہے، تو شکل تو پتہ لگ جاندہ کہ بندہ اندروں ٹھریا بیٹھا یا سڑیا بیٹھا ہے۔ یہ پلے بان لو جڑا بھی ہوئے، ہاں ایک چہرہ دس دے گا۔ باقی گل سنو جلدی جلدی، جڑا میرا ٹائم ہے وہ میں گزارا، تو پھر انشاءاللہ دعا تے سلام۔ گل عرض کر رہا ساں کہ جبریل سوچیا میری بڑی لمبی عمر ہے۔ آقا کریم علیہ السلام نے فرمایا جبریل تیری کتنی عمر ہے؟ عرض کیتی آقا مینوں عمر یاد نہیں، ایک گل یاد ہے، اللہ رب العزت دے حجابات عظمت وچوں چوتھے حجاب تے ایک ستارہ نمودار ہوندا ہے۔ میں او ستارہ 72,000 واری ویکھیا ہے، تے او ستارہ ایک واری نمودار ہوئے پھر ڈبے، پھر 70,000 سال تو بعد او نمودار ہوندا ہے، پھر ڈبدا ہے 70,000 سال تو بعد پھر نمودار ہوندا ہے، پھر ڈبدا ہے پھر 70,000 سال تو بعد، میں او 72,000 واری ویکھیا۔ اس ستارہ ویکھن دے جڑے سال نے نا اے ارباں چ بندے نے، تے جبریل آ کے مینوں اے نہیں پتا میں کدوں گا، اے تے ستارہ ویکھن دی عمر ہے۔ آقا کریم علیہ السلام نے فرمایا جبریل اے صرف ستارہ ویکھے یا اے بھی جاندا ہوں ستارہ کون ہے؟ او دا تعارف بھی ہے؟ عرض کیتی آقا ستارہ ویکھیا ضرور ہے، تعارف نہیں کہ وہ ستارہ کون ہے۔ آقا کریم نے فرمایا بعزتی ربی، مینوں رب دی عزت دی قسم ہے، انا ذالک الکوکب، او ستارہ میں محمد مصطفیٰ اور میرے مصطفیٰ کریم علیہ السلام نے دسیا وہ ستارہ میں جدی تو زیارت کردہ رہے۔ مولوی اشرف تھانوی دیوبندی نے نشر الطیب دا آغاز جس حدیث پاک کو کیتا نا، اول ما خلق اللہ نوری، تو کہ آقا کریم علیہ السلام نے فرمایا کہ اللہ نے سب تو پہلے میرے نور نو تخلیق فرمایا۔ دیوبندی عالم لکھتا ہے کہ تخلیق آدم تو بھی 14,000 سال پہلے آقا کریم علیہ السلام دا نور تخلیق فرمایا گیا، تے نال مولوی اشرف تھانوی نے لکھیا کہ کم کی نفی ہے زیادہ کی نہیں، یعنی آقا کریم علیہ السلام دے نور دی تخلیق دے حوالے نال کوئی بندہ 14,000 تو گھٹ سال دسے تے نہیں مننا، اس تو زیادہ جنہ بھی دسے او دی حد کوئی نہیں، او تسی مان لو۔ اور پھر تانوی صاحب نے لکھیا تخلیق آدم تو بھی کئی ہزار سال پہلے میرے آقا کریم علیہ السلام دا نور تخلیق فرمایا گیا، پھر رب نے جتھے چاہیا او نور سیر کردہ رہا، او نور سیر کردہ رہا، جتھے بھی رب نے چاہیا او نور سیر کردہ رہا۔ پھر تخلیق نور مصطفی تو 14,000 سال تو بعد بقول تھانوی صاحب دے جناب آدم علیہ السلام دا مجسمہ تیار کیتا گیا۔ آدم علیہ السلام دا مجسمہ تیار ہویا، اس مجسمے ایک خاص روح پھونکی گئی، وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي، رب فرماندہ اسا اپنی طرفوں خاص روح پھونکی۔ میرے اعلیٰ حضرت امام عاشقاں کشتہ عشق مصطفیٰ، امام غیرت و حمیت الشاہ امام احمد رضا خان، آپ نے فرمایا وہ کماری پاک مریم وَنَفَخْتُ فِيهِ کا دم ہے عجب نشان اعظم، مگر آمنہ کا جایا وہی سب سے افضل آیا۔ اللہ اکبر۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دا نور پہلے تخلیق ہو گیا، پھر اللہ رب العزت نے جناب آدم دا مجسمہ تیار فرمایا، او دے وچ روح پھونکی، تے جس وقت جناب آدم وچ روح پھونکی گئی، آپ وچ جان آئی، پہلا انسان تیار ہو گیا، تے سب تو پہلے آسمان وال ویکھیا، میرے تے تواڈے آقا کریم علیہ السلام دا اسم گرامی پردیاں نال پوچھیا مولا محمد کون ہے؟ اچھا ایک تے اس گل دی نفی ہوگی، کئی خبیث آکھ دیں کہ نبی کو جبریل پڑھاتا رہا،
میں آکھیا جناب آدم آندیاں نال پوچھیا یا اللہ محمد کون ہے، پھر جناب آدم نو کس پڑھا کے بھیجیا؟ توجہ رکھو نا پھر میرے وال، اے جناب آدم نو کنے پڑھایا سے کہ آندیاں نال ہی پوچھیا محمد کون ہے؟ آواز قدرت آئی آدم اگر میں محمد نو نہ بناندا، نہ زمین نہ آسمان نہ چند نہ ستارے نہ شجر نہ حجر نہ مشرق نہ مغرب نہ شمال نہ جنوب، حتیٰ کہ تینوں بھی نہ بناندا تے اپنا رب ہونا بھی ظاہر نہ کر، لولا کلمہ اظہرت ربوبیہ، میں اپنا رب ہونا بھی ظاہر نہ کردا جے تینوں جناب مصطفیٰ کریم علیہ السلام نو نہ بنانا ہو۔ اچھا پھر جناب آدم علیہ السلام جنت وال جا رہے ہیں، علامہ اسماعیل حقی لکھ رہے ہیں، آپ جنت تشریف لے جا رہے ہیں نا تے پیچھے پلٹ کے ویکھیا فرشتیاں دی جماعت جناب آدم دے پیچھے آ رہی تے عرض کیتی مولا اے فرشتے میرے پیچھے کیوں؟ آواز قدرت آئی جناب آدم اے تواڈے پیچھے نہیں، جڑا نور مصطفیٰ میں تواڈی پشت وچ رکھیا ہے اون دے پیچھے آ رہا ہے، اے اس نور دے پیچھے آ رہے ہیں جڑا تواڈی پشت مبارک وچ ہے۔ عرض کیتی مولا اتنی شانہ والا نور میری پشت وچ میں اودی زیارت کر سکتا؟ اور میں بالکل کر سکتے۔ اس خواہش دا اظہار کیتا، رب تعالیٰ نے فرمایا اپنے انگوٹھے جوڑو، جناب آدم نے انگوٹھے جوڑے تے پھر نور مصطفیٰ میرے جناب آدم علیہ السلام دے ناخنوں چو ظاہر ہویا تے فرد محبت بھی جناب آدم نے انگوٹھے چوم کے اکھاں تے رکھے، یعنی اساڈے ابا جی آندیاں نال انگوٹھے چومن والا کام کی۔ اچھا پھر ایک اور گل آدھے نے تسی اے پھوکاں تے یقین بڑا رکھ دے ہو، تسی ایک لو پہلا بشری پھوک نال ونفخت فیہ من روحی، پہلا بندہ ہی پھوک نال تے انہاں دا جناب آدم علیہ السلام دا نام ہی آدم میں نو انج لگدا ہے کیونکہ ایتھے ہی زیادہ اعتراض ہوندے نے ساڈی بولی وچ دم درود تے اے نہیں اعتراض کرنا، اس واسطے نہ ہی اور رکھ دیتا، نہ لیندے ہی پتہ لگے بابا دم نہ لایا۔ ویسے تے آدم دا معنی گندمی رنگت والا، سمجھ آئی؟ اچھا جناب آدم علیہ السلام انگوٹھے چومے۔ اچھا ایک اور سنی والا کام ہویا، او کی جناب آدم اور جناب حوا آپ دی بائیں پسلی چو حضرت حوا دی تخلیق ہوئی، خلق منہا زوجہا، کھبی پسلی چو جناب حوا دی تخلیق ہوئی تے جناب آدم علیہ السلام دا جناب حوا نال نکاح ہویا، حقوق زوجیت واسطے آپ اگے بڑھے تے حضرت حوا نے آکھیا حق مہر دیو، پہلا نکاح دنیا تے پہلا حق مہر، جناب آدم عرض کیتی مولا حق مہر اچ کی دیاں؟ لکھن والا دیوبندی مولوی اشرف تھانوی کہ آواز قدرت آئی سجنا 3 باری میرے یار محمد تے درود پڑھ کے حوا دے ملک کر اللہ یا رسول زندہ باد زندہ زندہ ماشاءاللہ۔ اچھا ایک منٹ میری گل سننا، لبیک دا نعرہ لگنا تے سارے لانا رل کے لانا، میں لواں گا تسی سارے لانا لبیک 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 یا رسول اللہ، لبیک تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، رضوی تیرے جان نثار، رضوی تیرے جان نثار، رضوی تیرے جان نثار، امیر المجاہدین خادم حسین رضوی۔ توجہ رکھنا حاضرین کرام، جناب آدم علیہ السلام 3 کام، ایک تے میرے آقا کریم تے درود پڑھیا، پھر انگوٹھے بھی چومے تے جڑا کام ساڈے ابا جی کیتا ہے چنگا پتر تے ہوئی ہے نا جڑا ابے والی عادت اپنا کے رکھے، ابا جی جے چنگا کام کیتا سی ہن پتر نالے پتر بھی بنے تے نالے ابا جی دے کام نو غلط آکھے،
گل سمجھ رہے ہو؟ جناب آدم علیہ السلام. اچھا پھر ایک اور گل, کوئی یہ آکھ سکتا ہے کہ مولوی صاحب نے دلیل تو دے دی لیکن ساتھ یہ نہیں بتایا کہ جناب آدم نے تو نور دیکھ کے چومے تھے. بھی تسی نور ویکھ کے چومتے ہو انگوٹھے؟ اعتراض ہو سکتا ہے نا. تے او اگر کوئی تانوں یہ آکھے کہ جناب آدم نے انگوٹھے چومے نور مصطفیٰ ویکھ کے, تے تسی تے نور ویکھتے نہیں, انہاں نوں اے پوچھو کہ اے جڑے حاجی لکھاں روپے بھر کے جا کے شیطان نوں 3 دن کنکریاں مار دے, انہاں نوں شیطان نظر آندا ہے؟ او تانوں کی جواب دین گے؟ نہیں جی خلیل اللہ نے ماری تھی. انہاں نے آکھو خلیل اللہ تے ویکھ کے ماریاں سن. حضرت حاجرہ تے پتر دی پیاس واسطے دوڑیاں سن, ہن کیوں نسے پھر دے ہو صفا مروہ تے؟ وہ تانوں جواب دیں گے کیونکہ پیارے کی ادا ہے, پیاری کی ادا ہے, اس کو زندہ رکھنے سے اجر ملتا ہے. میں آکھیا جے خلیل شیطان نو ویکھ کے کنکریاں مارن, اسی اس ادا نو مد نظر رکھ کے کنکریاں ماریے تے اسانو رب جزائے خیر دے وے. حضرت حاجرہ پتر دی پیاس واسطے دوڑیاں, اسی انہاں دی ادا نو زندہ کرن واسطے صفا مروہ تے دوڑیے, ساڈے واسطے بخشش دا سبب. تے جڑا کم جناب آدم کیتا سی اس ادان کو اسی زندہ نہیں رکھ سکتے. طواف دے پہلے 3 چکراں چے رمل, رمل کنوں آتے ہیں؟ ذرا سینہ چوڑا کر کے تے اڈیاں چوک کے. کس واسطے سرکار انج کیتا سی؟ اس تو کیتا سی کہ کافر کھلوتے سن, نبی پاک علیہ السلام اس طرح کر کے دسیا, اسی کوئی ایڈے گئے گزرے نہیں, اسلام اپنی پاور رکھتا ہے. سرکار تے اس واسطے سینہ چوڑا کیتا سی نا, تے آج اس طرح سا کیوں کر دے ہیں؟ ہن تو تے کافر وڑ بھی نہیں سکدا, مکے وچ نہیں آ سکدا, حرم پاک تے دور دی گل ہے, کیونکہ پیارے دی ادا ہے نا. جے پیاریاں دی اداواں زندہ کر کے اجر لبدا ہے تے جناب آدم دی ادا نوں زندہ کر کے اجر نہیں لبنا جدے تو بشریت دا آغاز ہو رہا ہے. تو جناب آدم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نے میرے آقا کریم علیہ السلام دا ذکر خیر فرمایا. میں دسنا یہ چاہنا کہ میرے نبی دا ذکر صرف جناب عیسیٰ نہیں کیتا, ہر نبی ہر رسول اپنے زمانے چ میرے آقا دا ذکر کر رہے. آقا کریم علیہ السلام نو ایک جن نے دسیا, یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, میں ہر نبی دا زمانہ دیکھیا, میری اتنی لمبی عمر ہے حتیٰ کہ میں رب دی بارگاہ دعا کیتی سی, یا اللہ میں نے ادو تک موت نہ دینی جب تک تاجدار ختم نبوت دا کلمہ نہ پڑھنا اور انہاں دی زیارت نہ کرنا. حضرت مولا علی شیر خدا راوی نے آپ فرماندے نے کہ میں حضور دے نال ساں, میں اس جن نو ویکھیا, سرکار دسیا جن انسانی صورت وچ. آقا کریم علیہ السلام نے انہوں پوچھیا کہ ہر زمانے وچ ہر نبی دا دیدار کیتے؟ جی کیتا ہے. فرمایا کوئی ایک گل دس جڑی ہر زمانے ایک جیسی ہوئے. انہیں عرض کیتی حضور ہر نبی دا زمانہ وقت ہوا. سبحان اللہ کہہ دے. جن عرض کردہ یا رسول اللہ ہر رسول دا کلمہ وکھرا, رسولاں دیاں شریعتاں وکھریاں, ہر رسول دا اپنا اپنا کلمہ, لیکن رب کعبہ دی قسم ہر نبی دے زمانے اندر میں ہر نبی دی زبان تو تواڈا ذکر ضرور سنیا, میں تواڈا ذکر خیر ہر زمانے وچ سنیا. میرے سیدی اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان آپ فرماندے زمین و زمان تمہارے لیے مکین و مکان. میں قاری صاحب نو کہا سی مسیت والے سے فکر تے ساڈی خطیباں دی نبھنی نہیں, انہاں کہ جویں دا بھی ہویا تساں تقریر کرنی. سپیکر تو زیادہ میرے چ پاور ہے اس وقت, لمبا سفر کر کے سپیکر ہی جان نہیں ہے. تسی سبحان اللہ. اعلی حضرت فرماندے نے زمین و زمان تمہارے لیے مکین و مکان, تمہارے لیے چنین و چنا, تمہارے لیے بنے دو جہاں. ہر بندہ بولے بنے دو جہاں تمہارے لیے. دہن میں زبان, دہن میں زبان
سرکار آئے نہیں، جناب آدم میرے نبی دا ذکر خیر فرما رہے ہیں۔ جناب نوح علیہ نبینا علیہ السلام اللہ دے حکم تے کشتی بنائی، اللہ دی بارگاہ وچ عرض کیتی ربی لا تذر علی الارض من الکافرین دیارا، یا اللہ جڑا میرا منن والا ہے انہوں بچا، باقیاں نو غرق فرما۔ اللہ نے فرمایا اے پیارے نو کشتی تیار کر، اپنے منن والے سوار کر، جڑا تیری کشتی وچ آئے گا او حفظ و امان پائے گا، جڑا کشتی چو باہر ہوئے گا میں انہوں غرق کر چھڑاں گا۔ جناب نوح نے کشتی بنائی، اپنے منن والے سوار کیتے، پھر زمین و آسمان چو پانی نکلیا، جڑے کشتی چو باہر سن سارے غرق ہو گئے۔ پھر کشتی تھوڑی جئی ڈولن لگی، قوم نے رولا پا دیتا۔ جناب نوح نے فرمایا میری قوم گھبران دی ضرورت نہیں، میری اللہ نال گل ہوئی ہے۔ قوم نے آکھیا تواڈیاں گلاں اللہ نال اسی کیویں سانو کیویں تسلی ہووے۔ اللہ نے فرمایا اے پیارے نوح قوم نو اگر تسلی دینی آ کہ کشتی قرار پکڑے، کشتی دے متھے تے میرے یار محمد دا نام لکھ، کشتی دے فرنٹ تے اسم محمد سجاؤ، پھر اسم محمد لکھیا گیا۔ جناب آدم دی توبہ قبول ہوئی، یا ربی اسألک بحق محمد، آقا دے اسم گرامی دا وسیلہ پا کے نشر الطیب دے اندر مولوی اشرف علی تھانوی دیوبندی مولانا جامی دا شعر نقل کیتا کہ اگر نام محمد را نیا دے شفیع آدم، فارسی دا شعر سن لو میں ترجمہ بھی کر دیاں گا کہ اگر نام محمد را نیا دے شفیع آدم، اگر نام محمد را نیا دے شفیع آدم، نہ آدم یافتے توبہ نہ نو از غرق نجینا۔ دیوبندی مولوی لکھ رہا کہ اگر میرے نبی دے اسم گرامی دا وسیلہ نہ ہوندا، نہ آدم دی توبہ قبول ہوندی، نہ نوح دی کشتی پار لگدی۔ یہ اسی آکھیے میری کشتی پار لگا دینا، ساڑھے تے شرک دے فتوی اپنی واری لکھ گیا کشتی پار ہی نہ لگدی، انہاں دا حکیم الامت لکھ گیا۔ اور پھر جناب خلیل علیہ السلام دا زمانہ آیا، ابراہیم علیہ السلام تے کتنی آزمائشاں آئیاں، آپ دی ولادت غار وچ ہوئی، پھر اس تو بعد 16 سال دی عمر وچ نمرود نال مناظرہ، 16 یا 18 سال دی عمر وچ مبالہ آگ وچ تشریف لے گئے، پھر ہجرت دا حکم آیا، 99 سال دی عمر وچ اللہ نے پتر دیتا، پھر پتر اور بیوی تو جدائی پوائی، پھر جدو پتر جوانی چڑھیا او دے گلے تے چھری رکھائی، بیت اللہ دی تعمیر کروائی، اتنی آزمائشاں تو بعد آواز قدرت آئی وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، اے خلیل میں تمہیں جتنی آزمائشاں آزمایا تسی ہر آزمائش وچ پورے نمبر لے گئے، اگے اساں منوائیاں تساں منیاں، ہن تسی منواؤ اسی مننا۔ جناب خلیل نو حکم آیا پیارے مانگ، خلیل نے عرض کی تھی پاک پروردگار میری ہجرت میریاں قربانیاں، میں آگ بچ گیا، میرے مناظرے میرے مبالے، بیت اللہ دی تعمیر، بیوی بچے تو جدائی، پتر دے گلے تے چھری رکھوائی، مولا جے اجر دے نہیں تے ربنا وبعث فیہم رسولا، یا اللہ رسولاں دا رسول
رسول عطا کر، نبیاں دا نبی ایتھے مبعوث فرما۔ جناب خلیل میرے نبی نو دعاواں وچ منگیا۔ جناب موسیٰ علیہ السلام دا زمانہ آیا، حضرت موسیٰ علیہ السلام تو رات دے اندر نبی پاک دی امت دا مقام پڑھیا۔ پڑھن تو بعد عرض کیتی مولا ایڈیاں شانہ والی امت ایک کس نبی دی ہے؟ رب نے فرمایا احمد مجتبی دی۔ پھر موسیٰ نے عرض کی تھی فجعلنی من امتی احمد، اے پاک پروردگار پھر میں موسیٰ نوی احمد دا امتی بنا چھڑ۔ ذرا میرے وال توجہ رکھو، جناب موسیٰ دعا منگی فجعلنی من امتی احمد، یا اللہ مینو بھی احمد دا امتی بنا۔ پھر میرے تے جناب میرے آقا کریم اور جناب عیسیٰ علیہ السلام دے درمیان اور کوئی نبی نہیں آیا۔ جناب عیسیٰ میرے آقا دی تشریف آوری تو 570 سال پہلے اپنی قوم نو جمع فرمایا تے اعلان فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد۔ اوے ان ڈٹھیا جدی تانگ دلانو تے بن ملیوں جدی یاری، بن ہجروں جدی یاد ستاوے تے بنا صورت خلق پجاری، زلف جدیدہ اے کل جگ قیدی جدے نینا مست خماری، آزم عودی صفت کی آکھا میری صفت او دے کس کا۔ اللہ زندہ باد زندہ باد، سر تن سے جدا سر تن سے ماشاءاللہ۔ اجے سرکار آئے نہیں سن تے تذکرے ہو رہے ہیں، حضور نبی کریم اجے تشریف نہیں لیا ہے، پہلے ذکر ہو گیا۔ جناب عیسیٰ آمد مصطفیٰ تو 570 سال پہلے حضور دا میلاد بیان کر دیتا۔ میرے بعد آن والے رسول دی خوشخبری جنہ دا اسم گرامی احمد ہوئے گا۔ اور پھر او گھڑیاں آئیاں، او وقت آیا، او لمحات قریب آئے جدو نور مصطفیٰ جناب عبداللہ دی پشت تو جناب سیدہ آمنہ دے شکم وال منتقل ہوئے۔ پھر جناب سیدہ آمنہ فرماندیاں 9 ماہ نبیاں دا سردار میرے شکم عطر وچ رہا، ایک دن بھی میں نو بوجھ محسوس نہیں ہویا، میں نو کدی بھی تکلیف محسوس نہیں ہوئی۔ آپ فرماندیاں حضور نبی کریم علیہ السلام میرے پیٹ وچ نے، میں جس پتھر تے پیر رکھا پتھر چبدا نہیں، میرے پیر تھلے پتھر نرم ہو جاتا ہے۔ سرکار دی والدہ فرماندیاں میں جس جانور کو لو گزرا جانور میرے ول کنڈ نہیں کردا۔ آپ فرماندیاں میں بیبیاں نال کھو تو پانی بھرن جاواں، بیبیاں واری واری ڈول لٹکا کے بھر کے کھچ دیاں نے۔ سیدہ آمنہ فرماندیاں نبی میرے پیٹ وچ نے جدو پانی بھرن دی میری واری آندی ہے، مینوں ڈول نہیں سٹنا پیندا، میں پانی دے وچ ویکھ دیا، مینوں ویکھ کے پانی آپے ہی اتے آ جاندا سی۔ پانی نو پتا چل گیا نبیاں دا سردار اسمائی دے شکم عطر وچ، پتھراں نو پتا چل گیا، درختاں نو پتا چل گیا، جانوراں نو پتا چل گیا کہ نبیاں دا سردار تشریف لے آ رہے ہیں۔ حضرت سیدہ آمنہ فرماندیاں کہ ہر مہینے 9 مہینے سرکار میرے شکم عطر وچ رہے، ہر مہینے کوئی نہ کوئی اللہ دا نبی میرے خواب وچ آ کے مینوں خوشخبری سناندا، نیامنا لکھ لکھ مبارکاں تے
تیرے پیٹ وچ او پتر ہے جیڑا پہلیاں دا بھی امام ہے پچھلیاں دا بھی امام ہے، پہلیاں دا بھی امام پچھلیاں دا بھی امام۔ بس انہاں تے باب نبوت بند ہو جائے گا، انہاں تو بعد کوئی نبی اور رسول نہیں آئے گا۔ میرے قبلہ عالم فاتح قادیاں خواجہ خواجگاں سیدنا پیر مہر علی شاہ رحمت اللہ تعالی علیہ، آپ نو کسی نے سوال کیتا، پیر جی نبی پاک علیہ السلام نے چادراں تے اور بھی کئی رنگ دیاں استعمال کیتیاں، تسی ہر وقت کالی کملی دا ذکر کیوں کر دے، ہر وقت کالی کملی دا ذکر کیوں ہوندا؟ آپ نے فرمایا اے رب کروا رہا ہے کیونکہ ختم نبوت والی اشارہ ہے، اے ختم نبوت والی اشارہ۔ انہیں آکھا جی کالا رنگ تے ختم نبوت دا کی تعلق؟ آپ نے فرمایا ہاں ختم نبوت نالے دا تعلق ہے۔ اس آکھا وہ کس طرح؟ فرمایا کالی کملی دا ذکر کثرت نال اس تو ہے کیونکہ اے رنگ ہر رنگ نو چڑھ سکدا ہے، اس رنگ نو کوئی رنگ نہیں چڑھ سکدا۔ ہن جنوں چڑھنا مصطفیٰ دا رنگ چڑھنا، رب نے فرمایا وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، رب نے اپنی نعمتاں بھی میرے آقا کریم تے تمام کر دتیاں۔ ہن جنوں نعمت بھی لبنی ہے مدینے دے تاجدار دے صدقے لبنی۔ میرے نبی تو بعد کوئی نبی نہیں، باب نبوت بند۔ حضور علیہ الصلوۃ والسلام اور آقا کریم نے فرمایا انا دعوت ابی ابراہیم ببشارت عیسیٰ، جڑی ابراہیم دعا کیتی سی ربنا وبعث رسول، حضور فرمایا میں ہاں۔ جڑی عیسیٰ خوشخبری دیتی سی میرے بعد احمد آئے گا، آقا کریم نے فرمایا احمد میں ہاں۔ انا محمد، محمد بھی سرکار فرمایا میں ہاں۔ انا احمد، سرکار فرمایا احمد بھی میں ہاں۔ انا العاقب، عاقب بھی میں ہاں۔ پوچھا گیا آقا عاقب دی کی تعریف ہے؟ فرمایا والعاقب الذی لیس بعدہ نبی، عاقب ہوندا ہی ہوئے جس تو بعد نبی کوئی نہ ہو۔ اور تسی زندہ زندہ میرے حضور علیہ السلام تو بعد کوئی نبی نہیں۔ آقا کریم نے فرمایا میری تے باقی نبیوں دی مثال اس طرح کہ جس طرح ایک عمارت مکمل ہو گئی اور ویکھن والا ویکھ رہا کیا خوبصورت بلڈنگ عمارت بن گئی، لیکن ایک اٹ دی جگہ خالی ویکھ کے ویکھن والا آکھدا کاش ایک اٹ لگ جاندی نا تے اے دا حسن مکمل ہو جاندا۔ آقا کریم نے فرمایا قصر نبوت مکمل سی، پھر ایک اٹ دی جگہ خالی سی، وہ اٹ لگ گئی، قصر نبوت مکمل ہو گئی۔ فرمایا انا صددت موضع اللبنہ، وہ اٹ میں محمد مصطفیٰ میرے تو بعد کوئی نبی اور رسول نہیں۔ باب نبوت بند ہو گیا۔ حضرت تاجدار صداقت خلیفہ بلا فصل افضل البشر بعد الانبیاء سیدنا و مولانا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، آپ فرماندے کہ آقا کریم علیہ السلام دی بیست دے زمانے تو یعنی اعلان نبوت تو پہلے میں ایک درخت تھلے بیٹھتا، میرا معمول ہے گائے بگائے میں اس درخت تھلے بیٹھتا۔ صدیق اکبر فرماندے نے ایک دن میں بیٹھا، بیست دا زمانہ قریب سی، اچانک میں ویکھیا وہ درخت دی ایک شاخ میرے وال جھک رہی، فرماندے جھکدیا جھکدیا اور لکھن والے عاشقاں دے امام مولانا عبد الرحمن جامی رحمت اللہ علیہ کہ وہ شاخ صدیق اکبر فرماندے نے میرے وال جھک رہی، جھکدی میرے قریب آئی، میں ویکھیا اتوں انہوں تھلے کرنے والا بندہ کوئی نہیں، یہ شاخ میرے وال جھک رہی تے نال ہی اس شاخ وچوں آواز آئی ابو بکر ڈر نہیں میں تینوں مبارک دین آئی ہاں۔ پوچھیا کیڑی گل دی مبارک؟ وہ آکھن لگی مبارک اس گل دی ختم نبوت دا تاجدار امام الانبیاء اعلان نبوت فرمان لگے سب تو پہلے کلمہ بھی تساں پڑھنا ہے تے نبی تو بعد مصلی دا پہلا وارث بھی تساں بننا ہے، نبی دے پہلے جانشین بھی تساں بننا۔ اور پھر دیکھ لو جے درختاں نو پتہ ہے کہ خلیفہ بلا فصل ابو بکر ہے، درختاں نو پتہ ہے کہ نبی دا پہلا جانشین ابو بکر ہے، اور پھر پہلیاں کتاباں دے اندر اس گل نو واضح کر دیتا گیا کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دا پہلا امتی عاقل بالغ مرداں وچوں پہلا مسلمان جناب ابو بکر، اور پہلیاں کتاباں دے اندر تورات اندر بھی زبور اندر بھی جناب ابو بکر دے نام دے نال نال آپ دا حلیہ بھی بیان کر دیتا گیا، جناب صدیق اکبر دا حلیہ بھی بیان کر دیتا گیا، اور
صدیق اکبر دا حلیہ بیان ہویا. ابن اسیر نے لکھیا کہ یمن وچ ایک باری مولویاں نے علماء نے پہلیاں کتاباں دے عالماں نے ابو بکر پاک نو گھیر لیا. آپ نے فرمایا کی گل ہے بھائی مولویوں کی چاہندے ہو؟ انہاں آکھیا بھی اسی پہلیاں کتاباں آخری نبی تے پہلا ایمان لے آن والا جڑا شخص ہے او دا حلیہ پڑھیا سی ساریاں گلاں تیرے چ ویکھ رہے تے سب تو بڑا مولوی کہن لگا ایک علامت باقی ہے او اساں ویکھنی تے تصدیق کر دیاں گے باقی جڑیاں ظاہری نے او تسی دس دیو کیڑی کیڑی. پہلے پوچھا تہاڈا نام؟ عبداللہ. والد عثمان ابو قحافہ. کتھوں دے رہن والے ہو؟ مکے دے. کردے کی ہو؟ تجارت. قبیلہ کیڑا؟ قریش. قبیلے دی شاخ کیڑی؟ بنو تیم. یہ ساریاں گلاں انہاں کہ بالکل ہے پہلیاں کتاباں وچ لکھی ہیں. ہن صرف پیٹ تو کپڑا ہٹاؤ اے ویکھنا تہاڈی ناف دے اوتے تل دا نشان ہے. حضرت صدیق اکبر نے کپڑا چکیا تے تل دا نشان موجود سی. یہ مطلب ہے صدیق کی سلیکشن ازل تو ہو گئی سی تے جنہوں سلیکٹ خدا کیتا ہوئے تے پھر جے سب تو پہلے میرے نبی تے ایمان لے آندا ہوئے تے جے آج توانو مینوں پتہ حضور دی آل نال کیویں پیار کرنا ابو بکر نو نہیں سی پتہ نبی دی دھی دا کیویں لحاظ کرنا. گل دی سمجھ آئی ہے؟ صدیق تو بعد کون جاندا سرکار دی اہل بیت اطہار دا مقام و مرتبہ کی اور انہاں دی محبت کی ہے. اے سانو دسی سرکار دے صحابہ نے. امام بخاری نے روایت نقل کی تھی بخاری دے اندر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا مینوں اس ذات دی قسم ہے جدے قبض اور اختیار وچ میں ابو بکر دی جان ہے مینوں اپنے قریبیاں نالوں حضور دے قریبی زیادہ پیار ہے. سانو ہی نہیں تے دسیا سرکار دی آل دی محبت. جناب سیدنا فاروق اعظم جناب عثمان غنی اج اسی سادات دے گوڈے ہاتھ لا لا کے مل رہے ہیں. اے طریقہ سانو صحابہ نے دسیا بھی انہاں دا حیا کیویں کرنا ہے انہاں دا احترام کیویں کرنا ہے. جناب ابو ہریرہ امام حسین لیٹے سفر تو آندے ایک جگہ تے لیٹ گئے تے حضرت ابو ہریرہ اپنا رومال لے کے نا امام حسین دے پیراں دی مٹی صاف کر رہے تے جدو آپ نے پیراں نو رومال لایا تے امام علی مقام کیونکہ پروردہ یا غوش نبوت سن انہوں نے پتا سی کہ صحابہ دا مقام کی ہے. جناب امام حسین جلدی نہ اٹھ کے پوچھ دیں بابا جی کی کر رہے ہو؟ حضرت ابو ہریرہ نے فرمایا محمد دی غلامی دا حق ادا کر رہے ہیں. یہ سانو دسیا ہی حضور علیہ السلام دے صحابہ. اسی اہل سنت و جماعت اسی کون اہل سنت و جماعت. اسی نبی پاک دی آل دے بھی نوکر سرکار دے اصحاب دے بھی نوکر اسی صحابہ دے دشمنہ تے بھی لعنت پانے حضور دی آل دے دشمنہ تے بھی لعنت پانے. اسی آقا کریم علیہ السلام دی ہر نسبت نال محبت کرنا لے. میں تے آخدا ہونا ساڈی محبت تے شک کیویں کوئی کر سکدا ہے؟ اوے جیڑی سبزی حضور پسند کرنا سی اونوں بھی کدو شریف آ تے پھر سرکار دے جڑے جسم دے ٹکڑے جڑے جگر دے ٹکڑے پھر انہاں دا مقام و مرتبہ کی ہوئے گا؟ علماء فرماندے نو جڑی چیونٹی سی نا سلیمان علیہ السلام دی جس نے شور پایا سی سلیمان علیہ السلام دا تخت آ رہا قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم. اے کیڑیو اپنے اپنے بلک. ذرا علمی ایک نقطہ عقیدے دی گل ذرا غور نال سننا کدھر کم آئے گی. اس چیونٹی نے شور پا کے اپنی باقی برادری نو خبر کی تھی کہ سلیمان علیہ السلام دا تخت آ رہا ہے. لا یحتمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون کہ سلیمان اپنے اصحاب سمیت آ رہے ہیں اے نہ ہوئے کہ انہاں دا لاؤ لشکر اصحاب دا سانو لا علمی چتھاڑ نہ دے. وہم لا یشعرون لا علمی وے جان بوجھ کے نہیں. اے سلیمان علیہ السلام دی کیڑی نے دسیا سلیمان دے اصحاب جان بوجھ کے کیڑی دا حق نہیں مار دے. پتہ ہے لگا جے سلیمان دے اصحاب کیڑی دا حق نہیں مار دے محمد دے اصحاب مصطفیٰ دی دھی دا حق کیویں مار سکتے؟ صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے ہو. ساڈا پنجابی دا ضلع خوشاب دا شاعر ہے بلکہ میں ایک روایت سنا دینا پھر نال تو شعر سنانا کہ جناب ابو بکر صدیق جدو خلیفہ بلا فصل بغیر کسی فاصلے دے پہلے خلیفہ مقرر ہوئے بیت المال دی طرفوں آپ دے گھر دا آٹا مقرر ہویا. کچھ دن گزرے نہ تے آپ دی زوجہ محترمہ نے حلوہ بنا کے جناب ابو بکر صدیق نو پیش کیتا. صدیق اکبر نو آکھن لگی میرے سر دے تاج میں تواڈے واسطے حلوہ بنایا. جناب ابو بکر صدیق نے پوچھا کیویں بنائی؟
انہاں آکھیا جی جڑا آٹا بیت المال چو ساڑی طرف آندا ہے نا میں روزانہ اینا سارا کڈ لیندی سا تے اتنا ہو گیا کہ آج حلوہ بن سکتا سی میں تمہیں بنا کے پیش کر دیتا. ایک گل سن کے صدیق تڑپ کے کھڑے ہو گئے فرمان لگے اتنا قوم دا آٹا فالتو آندا رہا تو میں دسی ہی نہیں. حلوہ بیت المال جمع کرایا خود تشریف لے گئے اتنے دسیا کہ آج تو بعد میرے گھر اتنا ایک چٹکی آٹا گھٹ بھیجنا جے تے آئندہ بھی میں آپ خیال کراں گا فالتو ہویا واپس بھیجاں گا. ہن مینوں اے دسو ضلع قصور والے ہو جڑا ابو بکر نبی دی جڑا ابو بکر قوم دا ایک چٹکی آٹا نہیں کھاندا مصطفیٰ دی بیٹی دا ہاتھ کھا سکدا ہے؟ صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ فرق جے اس دی غلامی اندر آیا ہوئے ثبوت دے وہ فدق دا پیسہ جے ذات اپنی تے لایا ہوئے ثبوت دے وہ رفیق ہجرت دا کوئی دشمن عقل تو اے گل منا نہیں سکدا نبی دے نا تو جو گھر لٹاوے او باغ زہرا دا کھا نہیں سکدا جے سب کچھ حضور دے نام تے قربان کر دیتا. اے چیزاں بہت ضروری نے آج کل ڈسکس کرنی ہے ہر تقریر ہی ضروری ہے. آقا کریم علیہ السلام دی آل بیت اطہار دا مقام اور نبی پاک علیہ السلام دے صحابہ کرام دا مقام دسنا وقت دی ضرورت ہے. آل سنت دے ہر سٹیج تو انہاں دی محبت دی آواز اٹھنی چاہیے کیونکہ کئی قسم دے گندے کیڑے تے میڈک نکل آئے. کوئی آقا کریم دی آل بیت کو بکواس کر رہا ہے کوئی میرے مصطفیٰ کریم علیہ السلام دے صحابہ نو بھوک رہا ہے. میرے امام اہل سنت نے فیصلہ کر دیتا کہ اہل سنت کا ہے بیڑا پار اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ. اسی حضور دی آل دے بھی نوکر سرکار دے اصحاب دے بھی نوکر. پہلیاں کتاباں اندر میرے نبی دی آمد دسی گئی یاراں دا ذکر بھی نال ہویا. اور میرے مصطفیٰ کریم علیہ السلام دی تشریف آوری دیاں گھڑیاں جناب سیدہ طیبہ طاہرہ حضرت آمینہ سلام اللہ علیہ آپ دے شکم عطر حضور جلوہ فروز نے آپ فرماندیاں جو لمحات قریب آ رہے ہیں بیبیاں آئیاں حضرت عبد المطلب کول حضور دے دادا جان کول آ کے آکھدیاں کہ تواڈی بہو تواڈی نو خوشبوواں لاندی اینو منع کرو. ساڈا کلچر نہیں بیوہ عورت ہے اے خوشبوواں لاندی اینو منع کرو. اللہ یا
لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک میں گل کر رہا سا کہ آقا کریم علیہ السلام دے دادا جناب عبد المطلب آپ دے کول بیبیاں آئیاں کہ تواڈی نو خوشبوواں لاندی، ساڈا کلچر نہیں، تہذیب نہیں کہ بیوہ عورتیں نہ منع کرو۔ حضرت عبد المطلب نے جناب سید آمنہ پاک نے پوچھا کہ تسی خوشبو نہ لایا کرو، بیبیاں شکایت لے کے آئیاں تے جناب سیدہ آمنہ رو کے عرض کیتی ابا جی اللہ دی قسم ہے جدوں دا پتر میرے شکم وچ آیا میں تے کدی خوشبو لائی نہیں، میں تے آپ عجیب قسم دیاں خوشبوواں محسوس کر دی ہیں۔ اور جس دن میرے مصطفیٰ کریم علیہ السلام دی تشریف آوری، چونکہ آج 10ویں رات ہے ربیع الاول شریف دی، میں میلاد دے بارے کچھ چیزاں میں عرض کر دیا۔ جناب سید آمنہ پاک فرماندیاں کہ جدو وہ لمحات قریب آ رہے ہیں آقا دی ولادت بعد سعادت دے، میں عجیب قسم دی خوشبو محسوس کی تھی۔ چھوٹے چھوٹے پرندے میرے حجرے بھی داخل ہوئے، زمردیاں چنجاں تے سبز پر میرے حجرے داخل ہوئے تے انہاں چکر لایا، اپنی خوبصورت بولی چو میں نو سلامیاں پیش کر رہے ہیں۔ اور پھر اس دن کتنا اہتمام ہویا، امام حلبی نو پڑھ، امام زینی نو پڑھ، امام زرقانی نو پڑھ، اشرف تھانوی نو پڑھ، نواب صدیق حسن خان بھوپالی نو پڑھ، ابن جوزی نو پڑھ، دیگر کئی محدثین، امام حلبی نو پڑھ۔ اور خاص کر امام زرقانی نے لکھیا کہ جس وقت میرے مصطفیٰ کریم علیہ السلام دی ولادت ہوئی، سیدہ آمنہ فرماندیاں علماً بالمشرق و علماً بالمغرب و علماً علی ظہر الکعبہ، میں 3 جھنڈے لگے ویکھے، ایک مشرق، دوجا مغرب، تیجا کعبے دی چھت تے لگا ویکھیا۔ 3 جھنڈے لگے ویکھے، مشرق، مغرب اور بیت اللہ دی چھت تے، لان والے فرشتے، لوان والا خدا، 3 جھنڈے۔ اچھا پھر جھنڈے بھی لگ گئے۔ اور سیدہ آمنہ فرماندین ام عثمان اور ام شفا انہاں دے حوالے نال الگ الگ روایت امام سیوطی نے نقل کی تھی کہ جس وقت حضور علیہ السلام دی ولادت دیاں گھڑیاں قریب آئیاں نا، آسمان این جھک رہا زمین وال، جھکدا جھکدا سیدہ آمنہ دے حجرے دے قریب آ گئے۔ خوف محسوس ہویا تارے گر نہ جان، لیکن نہیں، آسمان قریب آ کے رک گیا تے تارے چمکن لگ گئے۔ انج لگدا ہے جویں اسی اے کم کمے تے لائٹنگ کرائی نا اپنی طاقت دے مطابق، اللہ محبوب دی آمد تے سیدہ آمنہ دی چھت تے تارے سجا دیتے۔ تارے مینوں ایک بندہ آکھن لگا تسی لائٹاں لاندے ہو، صحابہ نے لائیاں سن، میں کہ اللہ دی قسم ہے میرا کامل یقین ہے ادوں لائٹاں ہوندیاں تے صحابہ لوا دینیاں سن، ہے جی کوئی نہیں سن۔ انہاں اپنے انداز نال منایا، نبی پاک علیہ السلام نے ہر پیر والے دن اپنا میلاد منایا، روزہ رکھ کے منایا۔ اور ادا مطلب ہے اسی سال بعد اس دن نو ذرا اہتمام نال منائیے تے ساڈے تے اعتراض تے حضور ہر پیر نو منا۔ ایک مولوی صاحب بڑی میٹھیاں تقریراں کردے ہوندے سن، واہ واہ انہاں دیاں کیسٹاں تے نواز شریف دی بیوی دا انہاں جنازہ بھی پڑھایا سی، عمران خان واسطے بھی بڑیاں دعاواں کردے رہے، اج کل پتہ نہیں کتنے نے۔ سنیا ہے کہ وہ نالے بنانا ویچ دین، تمہیں پتہ ہے اس گل دا؟ نہیں پتہ؟ پیر صاحب نو پوچھ لو، نالے بنانا ویچ دے، انہاں برانڈ بنایا ہے، ساری زندگی انہاں لوکاں نو سادگی دا درس دیتا ہے تے اپنی دکان تے او نالا ویچ دین جڑا 1500 روپے دا، غریب 500 دا سوٹ پاندا، مولوی صاحب آدم سادگی اختیار کرو، ساری زندگی سادگی دا درس آ کے مسیتاں چ نکاح کرو، چند بندے بلاؤ، کسی پہ بوجھ نہ بنو، اتنی فضول خرچی نہ کرو، اپنے پتر دی شادی کی تھی اتنے کھانے دیتے جڑے گنتی چ بھی نہ،
چاروں صوبائی وزرائے اعلیٰ ہیلی کاپٹراں تے آئے، ہزاراں بندیاں دا کھانا پکیا، ضائع بھی بڑا ہویا، بڑا پروٹوکول۔ اسی دن راتی مولوی صاحب دی تقریر، انہاں پھر سادگی تے درس ٹھوکیا، خود بدلتے نہیں قرآن کو بدل دیتے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا خارجیاں دی زبان تے بڑی مٹھی ہوئے گی پر فعل دے اتنے ہی گندے ہوں گے۔ او مولوی صاحب آکھن، کسی نے سوال کیتا، آکھے جی یہ جو سنی حضرات ہے نا ہمارے، آکھے سنی بھائی، میں کہا چل مان لے ہی نہ سی سنی، آکھے یہ صرف سال میں ایک دن خوشی مناتے ہیں، ہم پورا سال خوش ہیں۔ میں نے ایک بندے نے آکھا جناب ہے ایک حضرت صاحب دا کلپ آیا، انہوں نے آکھا سی پورا سال خوشی منانا تسی سال وچ ایک واری۔ میں کہا مولوی تک جے تیری پہنچ ہے پوچھ کے مینوں دس کہ 354 دن اسلامی تاریخ دے اعتبار نال 355 دن نے نا، میں کہوں آکھ 354 دن خوش رہندے ہو تے اے 355واں دن آج تہاڈیاں منجیاں پٹھیاں کیوں ہو جاندیاں؟ بھئی 354 دن تسی خوش تے جس دن حضور پیدا ہوئے تواڈے مولویاں لکھیا دارالعلوم دیوبند دا جڑا ماہنامہ رسالہ ہے او دا نواں شمارہ او دے وچوں نہ لکھیا حضور کی ولادت 12 ربیع الاول ہے، وفات 2 ربیع الاول ہے۔ تے اسانوں بکھا رہے ہیں جناب آپ کے امام احمد رضا نے جو تحقیق کی اس کے مطابق 8 ربیع الاول ہے۔ اور میں کمینیاں دو نمبری نہ کر، ممبر تے بہ کے بےمانی نہ کر۔ اعلیٰ حضرت نے فتاوی رضویہ دی 26ویں جلد اندر مختلف علماء دے اقوال نقل کیتے ہیں، انہاں اقوال دے اندر انہاں کول 8 ربیع الاول دا نقل کیتا ہے کہ فلاں نے 8 ربیع الاول دا کول کیتا ہے، لیکن میرے امام نے فرمایا حقیقت ہے وے میرے نبی دی ولادت 12 ربیع الاول ہے، وصال سرکار دا 2 ربیع الاول۔ تے باقی رہی گل کہ بقول تواڈے 8 ربیع الاول ہے 9 ربیع الاول ہے تے تسی اس دن مناؤ، اسانوں کیوں دس دیو؟ اگر بقول تواڈے اس دن وفات ہے تے تسی وفات مناؤ، اسانوں بھی پتہ لگے تانوں آن دی خوشی ہے یا جان دا غم ہے، اسانوں بھی پتہ لگے بھی تسی کس کیٹیگری دے ہو، اسانوں نہ دسو۔ بلکہ امام بخاری نے روایت نقل کی تھی حضور علیہ السلام نے ایک کو حج کیتا، آخری حج حجۃ الوداع دا خطبہ بھی ارشاد فرمایا، اس دن 9 ذی الحج جمعے دا دن بخاری دے اندر، اے جڑے آتے ہیں نا بخاری سے دکھاؤ بخاری سے دکھاؤ، میں بخاری چ دلیل عرض کر رہا ہوں، 9 ذی الحج جمعے دا دن آخری حج تے ایک کو حج سرکار نے کیتا، پھر اس تو بعد محرم سفر ربیع الاول، ربیع الاول حضور علیہ السلام دا وصال ہویا، امام بخاری نے نقل کیتا پیر دا دن سی، ربیع الاول دا مہینہ سی، تاریخ نہیں لکھی۔ اچھا تاریخ نہ بھی لکھی تے پھر بھی میں تو نے کلیہ دس دینا، 9 ذی الحج جمعے دا دن بخاری چ موجود، ربیع الاول وصال پیر دا دن بخاری چ موجود، وچ 3 چند چڑھے، اور تینوں چند تریاں تے چاڑ لو، حساب کر لو، تینوں بھاویں 29 تے رکھ لو، 2 29 تے 1 تری تے 1 29 تے 2 تری تے رکھ لو، جویں مرضی ترتیب لا کے لے آؤ۔ جس سال حضور دا وصال ہویا ربیع الاول وچ، اس دن پیر والے دن 12 ربیع الاول بنتی نہیں۔ میں اتنا سوکھا تانوں کلیہ دس دیتا، انہاں نوں آکھو زمین آسمان ایک ہو سکتے ہیں، تسی اس دلیل دا رد نہیں کر سکتے۔ باقی رہی گل تسی وفات سانوں نہ دسو، ساڈا تے عقیدہ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والا۔ تے ساڈے کول پوچھن تو پہلے اپنے قاسم نانوتوی نو پڑھ لے، اس لکھیا کہ سرکار کی حیات طیبہ اسی طرح ہے جیسے ایک چراغ جل رہا ہو، اس چراغ کے اوپر کوئی کور دے دیا جائے، چراغ اسی طرح جل رہا ہے، ایک پردہ آنے کی وجہ سے وہ نظروں سے اوجھل ہو گیا، آگے پردہ حائل ہو گیا۔ نانوتوی دارالعلوم دیوبند بانی لکھتا ہے سرکار کی حیات طیبہ بھی اسی طرح ہے، بس ایک مزار کا پردہ ہے، حضور آج بھی مزار کے اندر اسی طرح موجود ہے جیسے میرے آقا کریم اپنے صحابہ میں موجود ہوا کرتے ہیں۔ اور پھر ایک حوالہ علی حدیثہ دا بھی دے دیں ذرا سبحان اللہ کو۔ ساڈے کسی دا فتویٰ نہیں کہ جڑا بندہ میلاد نہیں مناندا وہ مسلمان نہیں، ساڈا کسی دا فتویٰ نہیں۔ میرے مسلک دے عظیم علماء تشریف فرمان، مینوں اے امامے دس رہے ہیں کہ میرے مسلک دے ذمہ دار علماء تشریف فرمان، توجہ رکھنا۔
ساڈا کسی اکابرین وچوں فتوا کیوں حضرت نہیں کہ جڑا میلاد نہیں مناندا بندہ مومن نہیں، قطعاً ساڈا فتوا نہیں۔ ہاں نواب سید صدیق حسن خان بھوپالی اہل حدیث نے لکھیا جڑا حضور دے میلاد دی خوشی نہیں مناندا میرے نزدیک مسلمان ہی نہیں۔ تے اسی ساڈیاں لائٹاں 25 سفر نو آلہ حضرت دا عرس کرایا عاشقاں، اتھے لائٹاں لگیاں تے انہاں وچ اضافہ کر کے آکھیا ہن میلاد تے بھی یہی چلن گی، کیونکہ احمد رضا بھی آکھیا سی سیدی اعلیٰ حضرت امام اہل سنت، اور او امام ہے جڑا امام غیرت و حمیت بھی ہے، وقت دا مجدد بھی ہے، ساڈی اکھ دا تارا بھی ہے۔ اندازہ کر لو بابا رضوی احمد رضا دی وجہ تو رضوی، یہ خادم رضوی چ اتنی جرت سی، احمد رضا دی جرت دا کی عالم ہوئے گا۔ لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اعلیٰ حضرت نے فرمایا کہ جب تک دم میں دم ہے رضا ذکر ان کا سناتے جائیں، حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم، حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم، مثل فارس نجد کے گلے گراتے جائیں گے۔ اور پھر سیدی اعلیٰ حضرت نے فرمایا شرک ٹھہرے جس میں تعظیم مصطفیٰ اس برے مذہب پر لعنت کی۔ حضور دی تعظیم بھی جڑے آکن شرک ہے انہاں تے لعنت ہو گئی۔ اسی امام احمد رضا دے منن والے ہیں۔ اعلیٰ حضرت اس عقیدے دا تحفظ کیتا جس جڑا عقیدہ صدیق اکبر دا سی، جڑا عقیدہ فاروق اعظم عثمان غنی حیدر کرار دا سی۔ اج کئیاں نو بیماری پی گئی اعلیٰ حضرت دے خلاف بھی بولنا شروع کر دو۔ تہاڈی اوقات کی جتنا امام احمد رضا کم کر کے گئے تسیں دا کوئی کم تسی بگاڑ تو علاوہ اور کم کیتا کی ہے مسلک دے اندر؟ اعلیٰ حضرت تے اور مولوی احسان الہی ظہیر نے اعلیٰ حضرت نو آل بیت دی محبت دی وجہ تو شیعہ لکھیا ہے۔ آپ دی بڑی صاحبزادی دا نام مصطفی بیگم، دوسری دا نام مرتضی بیگم، تیسری دا نام کنیز حسن، چوتھی دا نام کنیز حسین تے پنجویں دا نام کنیز حسنین۔ احمد رضا تو بڑا محب آل بیت کون ہے؟ سمجھ آ رہی ہے نا میری گل دی؟ اور جس مینوں اے جڑے اعتراض کرن والے نے مینوں صرف اے دس دین جڑا اعلیٰ حضرت دا شعر ہے آب تطہیر سے جس میں پودے جمے اس ریاض نجابت پہ لاکھوں سلام، ذرا اے دی تے تشریح کر کے دسو۔ تہاڈی اوقات ہی نہیں کہ تسی اس گل دی تشریح کر سکو۔ خون خیر الرسول سے ہے جن کا خمیر، ان کی بے لوث طینت پہ لاکھوں سلام۔ اور پھر سیدی اعلیٰ حضرت فرماندے میں سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ سلام اللہ علیہا آپ دے مزار تے حاضر ہویا، میں کچھ عرض کرن لگا تے میری جرت ہی نہ ہوئی میں تے کچھ بولا، ادب مانے ہویا۔ اعلیٰ حضرت فرماندے میں خاموش ہو گیا، لیکن میری عقیدت کو دیکھ کر فرشتوں نے میری ترجمانی کی۔ اعلیٰ حضرت فرماندے فرشتے بولے مجھ کو کیا منہ عرض کا، یعنی میں چپ رہا، میں کیویں بولا، مجھ کو کیا منہ عرض کا، لیکن فرشتوں نے کہا شہزادی در پہ حاضر ہے یہ منگتا نور کا، کیونکہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ آؤ پھر میں اپنی گل الباب سما پھر وائنڈ اپ کریے۔ جناب سید آمنہ سلام اللہ علیہ آخ دو سبحان اللہ۔ آپ فرماندیاں میں دیکھیا تارے چمک رہے میرے حجرے دے قریب آ کے، اور پھر اللہ نے حکم ارشاد فرمایا دیکھ میرے نبی دے میلاد دے اہتمام، اللہ نے حکم دیتا اے فرشتو جہنم دے بوئے بند کر دو، جنت دے دروازے کھول دیو۔ یا اللہ اج کی ہون والا؟ فرمایا سرکار آ گئے ہیں
ہر بندہ ہوں میرے نال میلاد پڑھے گا. سرکار آ گئے ہیں, سرکار آ گئے ہیں, سرکار آ گئے ہیں, سرکار آ گئے ہیں. مہکو ذرا ہواؤ, سرکار آ گئے ہیں. مہکو ذرا ہواؤ, سرکار آ گئے ہیں. گاتی پھرو فضا, سرکار آ گئے ہیں. میرے اللہ کریم نے جہنم دے بوئے بند کروا دیتے, جنت دے دروازے کھل گئے, فرشتیاں دیاں ڈیوٹیاں لگ رہی ہیں, ہر پاسے خوشبو ہی خوشبو. اے میکائیل, اج جیڑیاں عورتاں امید نال سن کسی جھولی وچ دھی نہ جائے, اج گھر گھر پتر ونڈ. اسی لنگر ونڈدے ہیں اپنی طاقت دے مطابق, لڈو مٹھائیاں زردے پلا. میرے نبی دے میلاد تے رب اپنی شان دے مطابق پتر ونڈے. اللہ کریم نے ماما نو پتر عطا فرمائے, اور پھر جناب سیدہ آمینہ سلام اللہ علیہا آپ فرماندیاں میں زمین تو آسمان وال نور اٹھدا ویکھیا, پھر خرج منی نور, میرے وچوں نور خارج ہویا. علامہ صائم نے آکھیا نور ہی نور ہے, کیف ہی کیف ہے, باغ ہستی پہ تازہ شباب آ گیا. زلف واللیل کا دائرہ کھینچ کر شب کے پچھلے پہر آفتاب آ گیا. میرے آقا دی ولادت ہوئی, سرکار تشریف لے آئے, جہنم دے بوئے بند کرا کے دسیا غم خارے امت آ گئے, گناہگاراں دی بخشش کروان والے آ گئے. غم کے ماروں کو غم سے رہائی ملی, آمنہ کو خدا کی خدائی ملی. گود میں جس کی جلوائے نور ازل, بے نقاب آ گیا, بے حجاب آ گیا, بے نقاب آ گیا, بے تھکتے نہیں گئے, بے نقاب آ گیا, بے حجاب آ گیا. میں ابتدا کی تھی جدا ذکر نبی کر دے آئے, جناب آدم, جناب شیس, جناب نوح, جناب لوط, جناب ابراہیم و اسماعیل, موسیٰ و عیسیٰ, حتیٰ کہ ہر نبی جدا ذکر کردہ آیا. شاعر آخدہ جن کی باتیں سناتے رہے انبیاء, جن کی نعتیں سناتے رہے انبیاء, جن کی راہیں سجاتے رہے انبیاء, وہ خدا کا حسین انتخاب آ گیا, وہ خدا کا حسین انتخاب آ گیا. آقا کریم دنیا تشریف لے آئے, کئی ہزار سال تو جلن والا آتش کدہ ایران بجھ گیا. اج ہر ایک نو دا حق دلان والے آ گئے, دھیاں دے حق محفوظ کرن والے آ گئے, ماما دیا عزت محفوظ کروان والے تشریف لے آئے, باپ دی قدر دسن والے تشریف لے آئے. جس معاشرے اندر میرے تے تواڈے آقا تشریف لے آئے اور لوگ بیٹیاں نو زندہ دفن کر دے سن, سرکار نے آ کے دسیا جس دھی نو زندہ دفن کر رہے ہیں یہ تیرے واسطے بخشش دا سبب آ. جنوں رب 1 2 یا 3 دھیاں دتیاں وہ باپ خوش ہو کے بیٹیاں دی پرورش کرے. میرے آقا فرمایا جڑا باپ بیٹیاں دی پرورش کرے گا جویں 2 انگلاں جڑیاں وہ باپ انج میرے نال جڑ کے جنت داخل ہو جائے.
اور جڑے لوگ منڈیاں وچ ماواں نوں بیچدے سن، کسی نوکرانی بنا کے رکھنی اسا فروخت کرنی، آقا کریم نے دسیا جس ماں نوں چند سکیاں تے بیچ رہے ہیں، اے دے قدماں تھلے رب وہ شہر رکھی ہے جڑی لکھاں تے کروڑاں بھی نہیں لگی۔ الجنت تحت اقدام الامہات، اللہ نے تیری جنت تیری ماں دے قدماں تھلے لا، تیرا باپ جنت دا درمیانی دروازہ ہی، ہر ایک دا حق میرے نبی دے آیا محفوظ ہویا۔ تے جے مندے ہو ابے دا حق محفوظ ہوئے، ابے دا کی کام بندا ہے؟ میلاد دی دلیل منگنا؟ ماں دی عزت محفوظ ہوئی، سب تو پہلے تے حق کی ماں دا بندا پترا نو آ کے لاؤ لیٹا، جس نبی دے آیا میری عزت دا پتہ لگا ہے، جس محبوب دے صدقے رب میرے قدمہ جنت رکھ کے پترا کولو پیر چمائے، اس ماں دا تے پہلے حق بندا مصطفیٰ دا جھنڈا لائے۔ جس دھی نو زندہ درگور کیتا جاندا سی، او دا تے پہلے حق بندا ہے کہ جس بچی دی جان نو محفوظ رکھن والے تشریف لے آئے، جدی جان دے ضامن بن کے ختم نبوت دے تاجدار آئے، دنیا دا حق بندا نا میلاد منانا۔ اسی بھی باپاں یا جڑے آن والی نسل جڑی ہے وہ باپ بنے گی، مستقبل دا سرمایہ، انہاں چاہیے تواڈیاں عزتاں محفوظ ہوئیاں۔ اس واسطے دلیلہ نہ منگو کتھے لکھے ہے، ہن تے میں تے اے آکھدا ہوں جڑا دلیلہ منگے زیادہ تبصرے یا زیادہ دلائل دی ضرورت نہیں، جڑا پوچھے کتھے لکھے انہوں آکھو ساڈے نصیباں چ لکھے، اپنے اپنے نصیب دی گل ہے۔ تواڈے نصیباں چ امام کعبہ دی آمد لکھی، کعبے والی مسجد دا امام لاہور آئے تے مرحبا مرحبا دے بینر لگ دیں تے نعرے جھنڈے جھنڈیاں تے چراغاں بھی تے استقبال بھی تے او دی شان تے نظماں بھی، تے جے کعبے والی مسجد دا امام آئے تے اینیاں عزت دینے، تے جس نبی دے آیا کعبے نوں بھی عزت دیو۔ جڑا پہلے بتاں نال بھریا سی، اٹھا سیرت دیاں کتاباں، جدو سرکار دی جلوہ گری ہوئی کب وچوں آوازاں آئیاں، آج او آ گیا ہے جدی وجہ تو میری عزت وچ اضافہ ہوئے گا، میں بتاں دی پلیتی تو پاک ہو جاواں۔ اور نبی پاک تے دادا جان فرماندے میں اکھاں نال ویکھیا جس کعبے وال دنیا جھکدی ہے، جدو حضور پیدا ہوئے کعبہ آمنہ دے حجرے وال چھک، ہر ایک دا حق محفوظ کرن والے آ گئے، حلال حرام دی تمیز دسن والے آ گئے۔ بس آخر وچ میرا ایک پیغام ہے، بس ہن پیغام ہی دینا، صرف پیغام اے وے کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی آمد تو پہلے جڑیاں قوماں دا حشر ہے تانوں پتہ ہے، علماء خطبہ بیان کر دیں تسی سنیا ہوئے گا کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی جلوہ گری تو پہلے جڑیاں پہلیاں امتاں سن، پہلیاں جڑیاں امتاں سن او امتاں گناہ کردیاں سن تے چہریاں تو پتہ لگدا سی بھی یہ گناہگار ہیں، صدقہ خیرات کرنا، کھلی جگہ تے رکھنا، آسمان تو اگ آنی انہوں ساڑنا، جدا سڑ گیا قبول ہو گیا، جدا پیارے شرمندہ ہو گیا۔ اسی صدقہ خیرات کریے، اللہ پردہ پا لے، قبول ہویا نہیں ہویا اللہ جانتا، کس وجہ تو ساڈے کم چنگے نے۔ او قومہ عبادت والے دن کاروبار کر دیاں سن، کونو قرادتاً خاسئین، اللہ فرماندا میں کسی نو بندر بنایا، کسی نو رچ بنایا۔ تے جڑیاں قوماں عبادت والے دن کاروبار کرن، اچھا عبادت بھی کر دے سن، عبادت چھڑ دے نہیں سن، لیکن پوری توجہ کاروبار وال، راتی جال بننا، عبادت کرنی، عبادت تو بعد نسنا، جال کھولنے، مچھیاں پھنسیاں ہونیاں، یہ عادت اللہ نو پسند نہیں آئی۔ تے پھر جنہ عبادت والے دن کاروبار کیتے رب بندر تے رچ بنا دیتا، تے کیا اسی جمعے والے دن کاروبار نہیں کر دے؟ بولو تے صحیح، اگرائیاں بھی لینے ہیں، شادیاں بھی، جمعے دی اذان وقت ساڑھے بینڈ باجے بھی باج رہے ہوندے ہیں، ساڑیاں شکلیں کیوں نہیں بگڑ گئی؟ ساڑا یہ یاد رکھنا کم چنگا نہیں، اس آکھیا کردار تہاڈا چنگا نہیں، لیکن میں تہاڈا کردار نہیں ویکھدا، نسبت یار ور ویکھدا۔ ذخیرہ اندوزہ دا حشر کی ہے، اج جناب والا پیٹرول بدنا ہوئے یکم تو 29 تو سپلائی بند، جے تیل گھٹنا ہوئے تے خزانے دے منہ کھول دیتے جاندے ہیں، جناب آؤ لے جاؤ۔ یہ کوئی شک نہیں، ساری حکومتی ناقص پالیسیاں دی وجہ تو سب کچھ۔ جیڑا بندہ ایسی اجناس جڑیاں منڈی چ نہ لبدیاں ہون تے انہوں لوگاں تک پہنچن تو روکے، اس وجہ تو کہ اے میں مہنگے داموں بیچاں گا، او حرام دا مرتکب ہو رہے،
وہ جڑی حلال روزی بھی ہے وہ بھی حرام شمار کی جائے گی. یہ گل یاد رکھنا. پھر اج کل سود دے ہیلے تلاش کیتے جا رہے ہیں، یعنی کھوتے نو بکرے دی کھال پوان دی کوشش کی جا رہی. باویں کھوتے نو کھال بکرے دی پوا لو، رہنا کھوتے دا کھوتا ہی نہیں، وہ حرام ہی. ہیلے دسے جا رہے ہیں. قبلہ ساڈے سرگو دے وچ ایک مولوی صاحب ہیں، وہ ہیلے دستے نے سود دے. مثلا ایک بندے نے پیسے لینے کسی کو 50,000، وہ آدھا تو دے کول گوشت خرید، اے گوشت خرید کے اگلے نو ویچ، وہ دے کول 50,000 لے تے اس گوشت دی قیمت 70,000 ہے، وکیا 50,000 دا، انہوں تو 70,000 ہے. یعنی انج کر کے سود دے ہیلے دسے جا رہے ہیں. آقا کریم علیہ السلام دا ایک غلام عرض کردہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے گھر دے کھجور دا درخت یکدم خشک ہو گیا، میرے بچے کھجوراں کھاندے سن، میں نو دسو میں کی کراں؟ آقا کریم علیہ السلام نے فرمایا تیرے کھجور دے درخت دے اتے ایک ہڈی پئی ہے، انہوں دور ہٹا دے، تیرا درخت پھر سبز ہو جائے. وہ گیا اتنے چڑھیا، واقعی اتنے ہڈی پئی سی، ہڈی ہٹائی تے کچھ دنوں چ درخت سبز ہو گیا، پھل لگنا شروع ہو گیا. عرض کیتی یا رسول اللہ میں ہڈی ہٹا دیتی، اس ہڈی چ ایسا کی سی جس پورا درخت ہی ساڑ دیتا؟ آقا کریم نے فرمایا اس ہڈی دا جڑا گوشت سی نا، وہ ایک سود خور نے کھادا سی، انہیں ہڈی سٹی، ایک کبے نے ہڈی اٹھائی تیرے درخت تے بیٹھ کے اس ہڈی نو چوسیا، اتھے ہی چھوڑ گیا. اے اس سود خور دے منہ نہ لگن والی ناموسک نے تیرا پورا درخت ساڑ کے رکھ دیتا. تے جدی لب صرف لب لگی ہوئے جس ہڈی نال تے پورے درخت نو ساڑ کے رکھ دے. سوچو دا اپنا شکی. اس واسطے میلاد مناؤ، سرکار دے نام تے خرچ کرو، جھنڈے جھنڈیاں لاؤ تے کم او کرو جڑے حرام خوراں والے ہون. میں اپنے سمیت سارے نو وچ رکھ کے میں تبلیغ کر رہا، میں یہ نہیں کہہ رہا تسی این دے کام کر دے. میلاد مناؤ پر میلاد والے دی سیرت بھی اپناؤ. آقا کریم علیہ السلام ایک تجارتی قافلے نال تشریف لے گئے تے بارش آ گئی، اتنے تک اجناس بکنیاں شروع ہو گئیاں، سارے تاجر اپنا اپنا غلہ بیچ رہے ہیں تے سرکار ایک سائڈ تے بہ گئے. ایک تاجر آ کے آخدا تساں نہیں بیچنا؟ فرمایا نہیں میں اجے نہیں بیچنا، میں تھوڑا انتظار کر رہے ہیں دھوپ دا. انہاں کہا کی مطلب؟ آپ نے فرمایا چونکہ بارش آئی ہے تے اس بارش دے پانی دی وجہ تو غلے دا وزن زیادہ ہو گیا تے میں پیسے او لینے نے جتنا وزن میرے اصل مال دا. دھوپ نکلے گی مال سکے گا تے اساں بیچنا، اس کو پہلے اسی بیچ کے اللہ دے مجرم نہیں بننا چاہیے. جڑے کسائی روزانہ گوشت نو پانی لا کے بیچ، کلمہ حضور دا پڑھنا کہ میں آخری نبی کا امتی ہوں، غلامی رسول میں موت بھی قبول ہے. حلال بھی قبول کرنا چاہیے نا، اللہ تے توکل رکھ. حضرت سیدنا فاروق اعظم کو ایک بندہ آیا، آ کے آخر لگا جی میں بے روزگار ہوں، میں نوکری دیو. آپ نے فرمایا قرآن پڑھی؟ اس نے کہا نہیں. فرمایا قرآن پڑھ کے آ پھر تینوں نوکری دے دیں. کچھ دن گزرے، حضرت امیر المومنین فاروق اعظم گلی چ گزرے، نو بندہ سامنے آ گیا. فرمایا تیری میری کدھر پہلے ملاقات ہوئی سی؟ انہیں آخیا بالکل. کتھے؟ کہنے لگا جی میں تھوڑے کول نوکری لین آیا سی. فرمایا پھر میں کی آکھیا سی؟ انہیں کہا جی تساں فرمایا سی قرآن پاک پڑھ تے پھر آئیں تینوں نوکری دیاں گے. آپ فرمایا پھر پڑھ لی؟ انہیں کہا کدوں دا پڑھ لے؟ فرمایا پھر آیا کیوں نہیں؟ کہندا جدوں دا قرآن پڑھیا میں نوکری دی لوڑ ہی نہیں. فرمایا اچھا وہ کس طرح؟ کہندا جی ایک آیت پڑھی، من یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب. رب فرماندا میرے تے بھروسہ کر، میں تیرے واسطے رزق دے اتوں دروازے کھولاں گا کہ تو کبھی سوچیا بھی نہیں. بس اس گل دی سمجھ آ گئی. اس کو بعد میں کسی نوکری دی لوڑ ہی نہیں رہی. تے جدوں نوکری دی لوڑ نہیں تے اونے رب نے کبھی لوڑ دی تھوڑ بھی نہ دی. اس واسطے اللہ تے بھروسہ کرو. دکان اگے تے کوئی سکوٹر کھلار دیا دینا کو آٹو گاہک دا راہ بند ہو رہا ہے، بھئی جیڑا پتھر دے تھلے کیڑے نو رزق پہنچا رہا ہے تے تیرے تک تو تے چنگا بھلا بندہ ہے. وہ رب العالمین سب دا پالن والا ہے. لہذا ساڈے کم بھی حضور دے امتیاں والے ہون، سانو دسنا نہ پے اسی کون ہاں. میرے نبی نے اعلان نبوت فرمایا، کافراں نے دلیل منگی، سب تو پہلے حضور نے اپنا کردار پیش کیا. اس واسطے اسی بھی وہ کردار اپنائیے تاکہ ساڈے کردار تو لوگوں کو پتہ لگے مسلمان ہیں. اقبال نے آخیا وضع میں تم نصارہ ہو تمدن میں حنود، یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائیں یہود. تو دوستان گرامی اس واسطے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے. تے اگو الیکشن بھی آ رہا ہے،
میں کسی پارٹی دی کمپین نہیں کرنی، میں ایک کو گل کرنی تے میری تقریر ختم، ساریاں گلاں دے وچ آ جائیں۔ میری گل شروع ہوئی انگوٹھے چومن تو تے ختم بھی میں اتھے ہی کرنی۔ سنیاں نو میری ہاتھ بن کے گزارش ہے، جدو الیکشن آئے نا، جس نبی دے نام تے اتوں انگوٹھے چوم دے ہو تھلوں بھی خیال نہ لانا۔ سمجھ آئی جی؟ جڑے چوم دے ہو تے میری تائید کرو، میں خیال نہ لانا کتھے لا رہے ہیں۔ کسی قادیانی دے یار تے وفادار دی مور تے انتخابی نشان تے مور نہ لائیں، کسی ختم نبوت دے خدار دے انتخابی نشان تے مور نہ لائیں۔ بس جدو بیلٹ پیپر سامنے آوے اپنے اندروں ضمیر نو پوچھی، اس پوری لسٹ انتخابی نشان والے آئے چھو غدار کیڑا تے ختم نبوت دا وفادار کیڑا، بس ہو دے تے مور لائیں۔ بس میری یہی کمپین ہے۔ اللہ کریم میں تو سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمد۔